کہ بیلی، راٹھ ہوون تاں کنڈ نہیں لگدی، پڑ نیچاں کدن جتائے ہن۔ تاریخ گواہ ہے، ہر میدان اچ بے غیرتاں سجن مرائے ہن۔ اور تسی کے جانو، ساڈی زندگی وچ ساتھ ایہو جہے وقت وی آئے ہن۔ اے لکھاں تہاڈے جہے طاہر ہوراں نال اپنے جتی پوجن کاں ٹرائے۔ سچ ویکھ کے چنگے چنگے جنیاں دے موتی نیت دے روڑ ہو ویندن۔ ہاں۔ لجپال کھلوندن پیراں تے، بزدل نٹھیوڑ ہو ویندن۔ واہ واہ۔ اور اسے طہر ازمائش دے چندرے وچ مونجھ سہہ جئے جوڑ ہو ویندن۔ سجناں دا اوڑک ویکھن لگیاں نقصان کروڑ ہو کروڑ ہو ویندن۔ واہ۔ کہ بیلی حد ٹپ ونجن تاں بیلیاں نوں دائرہ کار سکھاونا پوندا ہے۔ ہاں۔ تل ونجن جے پگڑیاں پاڑن تے مڑ پیر دباونا پوندا ہے۔ واہ واہ۔ اور بالفرض جے ہٹکیاں باز نہ آون، ہک کلیا لاونا پوندا ہے۔ کاں جدن جٹھاون گھڑیاں نوں، شیشہ طاہر تکاونا پوندا ہے۔ تکاونا۔ تہاڈی مرضی۔ کیتا طاہر تجربہ ہے ٹر ٹر کے، میں ہر شے زور دے نال اے۔ اے متھا لائیے جدن وی کہیں میدان اچ، لائیے کہیں منہ زور دے نال اے۔ واہ واہ۔ پرواز پتنگ وی تاں کردا ہے۔ اچھا۔ جے اڈے بھرم دی ڈور دے نال اے۔ گل گھٹدی اے چنگیاں جنیاں دی، اڑے کہیں کمزور دے نال۔ آہا۔ بھائی لت جدن دی رکھی اے سیاہ بختی، گوڈے بخت دے ٹیکے گئین۔ واہ واہ۔ اے بت کملے نال مصیبتاں دے، مک عمر دے ٹھیکے گئین۔ ہاں۔ اور ملک صاحب، انج بھڑکی اے اگ کم ظرفیاں دی۔ جی۔ لگ ساج نوں سیکے گئین۔ واہ واہ۔ وس پے کے طاہر کمینیاں دے، لگ راہ ٹڑیکے گئین۔ ٹڑیکے گئے ہن۔ ہائے۔ دین دے نال جیویں کیتی وفا نوں ناز حسین اتے، تپدی کربل دی ریت نوں تے ہوا نوں ناز حسین اتے۔ اور اس توں ودھ کے ثبوت کیہڑا ہے تے کیہڑی طاہر دلیل دیواں؟ نبی دے سجدے توں ثابت ہویا ہے خدا نوں ناز حسین اتے۔ اج چراں پچھوں نظر اچانک پئی، میرے ماہی دیاں اکھیاں لال ہن، کھلرے وال ہن۔ اوہدے طاہر ملوکی ہوٹھاں تے پئے پتریاں دے جنجال ہن، سخت نڈھال ہن۔ اور اتوں جھکے ہوئے بدل اداسیاں دے، بنے مکھ ماہتاب دی ڈھال ہن، تنے ہوئے جال ہن۔ لب چپ ہن پر اوہدی ماتمی اکھ اے، چلا جاندا ہے ڈھیر سوال ہن، مندڑے حال ہن۔